جانی ایں۔ کی گل اے، توں پٹھے آن کے بھانی ایں؟ نی مکھو، میری لا گل سن، اللہ دے قہر توں ڈری کر، سمجھ آئی نی؟ جے رب نے تینوں اس قابل کیتا تے کوئی تیرے بوہے تے آندا اے نا۔ نالے میں تھپن واسطے نہیں لے جانی آں، میں تاں پھیرو آئی ویہڑے چ۔ میں تے ہکار کونی بکدی ہیگی، رب دے قہر دا ناظر میرے تے نہ ہووے، تیرے تے ہووے۔ توں چوری آن کے لے جانی ایں، میرے پچھ تاں لیا کر۔ نی میں تیرے گھر والے کولوں پچھیا اے۔ گھر والے کولوں پچھیا؟ او کالے منہ والے کولوں؟ اس آکھیا چا لا۔ اے لکڑاں گلیاں بال بال کے میں تھک جانی آں۔ او کالے منہ والا تینوں گوہا چوا چھڈدا، جا جاندا، اج اوندی تے میں سر چکنی آ۔ نی میری بہن، او تہاڈا گھر دا معاملہ، بھاویں اوہدے کول پچھ تے بھاویں نہ پچھ، سمجھ آئی اے نا؟ میں تے گھر جاندی پئی آں۔ میں تے تینوں گوہا کونی چکن دینا، سمجھ آئی اے نا؟ چل۔ نہ چکن دے، لیکن ہک گل میری یاد رکھیں، اے تینوں نا دینہہ یاد آنے ای نی، سمجھ آندی پئی نا؟ اے جیہڑا ایڈا توں غرور کرنی اے نا، اے تیرے کم آسی۔ غرور کرنی اے نا، کم آسی۔ گزارے ساڈے ہوندے نہیں، کوئی چا دساوے میرے یار نوں۔ ادھ وچکار مینوں بوڑے نہیں، کوئی چا دساوے میرے یار نوں۔ کلیاں گزارے ساڈے ہوندے نہیں، کوئی چا دساوے میرے یار نوں۔ ایتھے کی کنجرخانہ لا کے توں بیٹھا ہویا ہیں؟ میری لا گل سن، اینی میں سواݨی دے کول گئی آں گوہا چاوݨ، تس مینوں گوہا نہیں چاوݨ دتا، سمجھ آئی نا؟ اٹھ، نکل ایتھوں، نکل ایتھوں، میں مار کے، مار کے تیرے سر کھول چھڈساں۔ جانا، جانا۔ کی ہویا؟ میں تاں بے عزتی نہیں کیتی، او میری سواݨی کیتی اے۔ میں اوہدی جا کے جھاڑ پٹی کر لینا۔ او توں آندی کی جھاڑ پٹی کرنی اے؟ او جیہڑی مدری گلر اے نا، میں گئی آں گوہا چاوݨ تے اس میرے ہتھوں گوہا رکھوا لیا، سمجھ لگی نا؟ توں اے ویہندا نہیں پیا، ساڈا گھر مٹیو مٹی ہویا پیا، تے میں گوہا تے پھیرو آسوں تے اس میرے ہتھوں گوہا رکھوا لیا۔ او بھرجائی۔ توں منجی دے اُتے ٹھک کے تے بیٹھا میرے گھر والے کول۔ او بھرجائی، نال ایمان دے میں تینوں کوئی نہیں روکیا، انی گندی رن میرے پیش پا گئی اے۔ او کالا بٹون۔ اوئے، ایہدے وچ ایہدا کی قصور اے؟ او کیوں اینوں گھروں چھکیندی پئی ایں؟ توں تاں چپ کر کے بیٹھا رہ، سمجھ آندی پئی نا؟ چل۔ او نکل جا گھروں۔ نکل۔ گل سن لے میری۔ اگاں توں اس بندے نوں گھر وچ وڑا تے میتھوں برا بندہ کوئی نہیں، میں نال تیریاں واچھاں چیر چھڈساں۔ لا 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 لا، السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے بھرجائی؟ خیر صلا اے؟ بھرجائی بولی تے کوئی نہیں ہیگی، ہولی بول۔ خیر صلا؟ ہاں، میں ٹھیک ٹھاک آں، تھوڑے جیہے پٹھے لینے سن بکریاں جوگے۔ لا یار، کوئی نہیں، تہاڈے آپ دے پٹھے، کوئی مسئلہ ہی نہیں۔ ہور سنا، گلو تہانوں کوئی گل تاں نہیں کیتی؟ گلو مینوں گل کیوں کرنی اے؟ ہاں؟ کس وجہ توں کرنی گلو نے مینوں گل؟ اچھا۔ نی دند توں نہ کڈھ۔ آئے پٹھے کو توں حصہ تے کوئی نہیں پایا ہویا ہے۔ میں جو گئی آں گوہا چاوݨ تے توں مینوں گوہا چاوݨ دتا؟ پھڑ آپدی ٹوکری تے نکلدی آ توں نیویں نیویں ہو۔ میری لے گل سن، تیرے میرے چ فرق ہیگا۔ توں میرا گوہا چوری چکدی پئی سی، میں پٹھے تیرے سائیں کول پچھ کے لے کے جاندی پئی آں۔ اے ہے وے، توں اینوں آکھیا چا لا پٹھے؟ ہے وے، توں اینوں آکھیا چا لا پٹھے؟ میں اس دا تینوں دسیا نہیں آ بھئی ایہنے میرے نال کیہڑی کار کیتی آ، مینوں ایہنے گوہا تے چاوݨ نہیں دتا تے ایہہ کون ہوندی اے ایتھوں پٹھا چاوݨ والی؟ توبہ، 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 بیگم، اے کوڑ پئی مریندی۔ مینوں جٹاں دے بالاں دی قسم اے، میرے کول اس پٹھے منگے تے میں انکار کیتا تے مینوں بلیک میل کر کے پٹھے چیندی پئی آئی آ۔ ہے میں کیا سی بکانے آ، کدے تے جھوٹ مار۔ میں تینوں کیہڑے ویلے آکھیا؟ گل سن میری، گل سن میری۔ ہاں۔ نیویں نیویں ایتھوں ہو کے نا نکلدی ہو، سمجھ آندی پئی؟ نہیں تے میں تیری گت پھڑ کے تیرے ہتھ دے چھڈساں۔ اور تینوں میں شکر ہے وگ گئی، نہیں تاں میرے ہتھاں چوں نا اس قتل ہو جا۔ مینوں آہندی ہے، آپاں ہک دوئے نال پیار نہ کریے۔ میں آکھیا، میری ایڈی سوانی سوہنی ہے، میں تینوں کیوں پیار کراں؟ دی وسان جائی۔